جڑے او رب دی جنت دے درخت نے، رب دی جنت دے اونا درختان دے سایاں دے بارے رب اعلان کر رہے نے کتنا بڑا سایہ ہے۔ اے اللہ فرماند نے وَظِلٍّ مَمْدُودٍ، سورہ واقعہ 27 سپارہ، تے میرے رب دے پیارے محبوب مدنی کریم علیہ السلام نے فرمایا ایک بندہ کوڑا جڑا او جنتی درخت دے تھلے 100 سال تک دوڑتا رہے گا، لیکن جنت دے درخت دا سایہ مک نہیں سکے گا، جنت دے درخت دا سایہ ختم نہیں ہو سکے گا۔ حضرات پھر او جڑا جنت دا درخت ہے اگر پھل دار ہے تو انہوں پھل کتنے بڑے بڑے لگے ہوں گے۔ میرے آقا مدنی کریم علیہ السلام نے فرمایا جے اوتے بیری دا چکے تھے ذکر آیا فی صدر مخضود، اے دا معنی بیری، جنت دے اندر بیر درخت ایسا ہوئے گا کہ ایتے دوالے چوالے انہوں کسے شاخ نو کنڈا نظر نہیں آئے گا، بغیر کنڈیا تو صدر مخضود، بغیر کنڈیا والی بیری تے بیر ایڈا بڑا ہوئے گا جویں کڑا ہوتا ہے مٹکا، مٹکے جتنا بیر، تسی اندازہ کرو بیر ایڈا بڑا ہے تے جنت دا سیب کڈا بڑا ہوئے گا، تسی اندازہ فرماؤ کہ بیر ایڈا بڑا ہے جنت دا انار کتنا بڑا ہوئے گا۔ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن مسعود سروایت راوی نے فرماندے نے خصفت الشمس علی عہد رسول اللہ، نبی پاک علیہ السلام دے زمانہ پاک دے اندر سورج نو گرہن لگ جاندا ہے تے جیڑا چاند یا سورج نو گرہن لگ دے جویں ظہر تے اثر مغرب عشاء دی نماز ہے، تہجد تے جمعے دی نماز ہے، تراویح دی تے دیگر نمازاں نے، ایویں اے خسوف والی نماز بھی ہے، اینو گرہن دی نماز آندے نے۔ میرے آقا مدنی کریم علیہ السلام نے اینج کر کے اعلان کروایا، صحابہ مسجد نبوی دے اندر جمع ہو جاندے نے تے میرے آقا نماز کسوف گرہن والی نماز میرے آقا پڑھنی شروع کر دیتی ہے تے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین ویندے نے کہ رب دے پیارے پیغمبر علیہ السلام اینج نماز پڑھ دیا اپنے مسلے تو قدم اگے بدھائے نے تے اچانک ہی میرے آقا پھر پیچھے واپس مڑ پیندے نے۔ جدو نماز تو فارغ ہوئے نے صحابہ پوچھ دے نے سونیو خیر سی اج نماز دے اندر جویں کدے معاملے انج دے ہوندے نے نا، جویں میرے آقا مدنی کریم علیہ السلام نے ممبر تے تشریف فرما ہوندیا پہلی سیڑھی تے فرمایا آمین، دوسری سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین، تیسری سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین۔ صحابہ عرض کیتی سونیو وجہ کی ہے، اس تو پہلا بھی تے ممبر تے چڑھ دے رہے ہو؟ آقا فرماندے نے میرے کل جبریل آیا، جبریل نے کچھ جملے ادا کیتے نے، او دے جملے تے میں محمد نے آمین کہہ دیتی ہے۔ او دے وچوں پہلا جیڑا جملہ جبریل نے ادا کیتا ہے او اے ویکھیا آقا مدنی کریم علیہ السلام فرماندے نے جبریل نے کیا سونیو جڑے بندے دی زندگی دے اندر رمضان دا مہینہ آ جائے، روزے رکھ کے قرآن دیا تلاوتاں کر کے نمازاں پڑھ کے صدقے خیرات کر کے برائیاں تو رک کے انہیں اللہ نو راضی کر کے رب دیا جنتاں نہیں لیا، او بندہ برباد ہو گیا ہے، او بندہ ہلاک ہو گیا ہے۔ میرے پیغمبر نے آمین کہہ دی تھی۔ دوسری سیڑھی تے فرمایا جڑے بندے دی موجودگی دے اندر محمد کریم علیہ السلام دا نام آوے، او نام پاک سن کے درود نہیں پڑھدا، آقا فرماندے جبریل نے کیا او بھی بندہ برباد ہو گیا جڑا درود میرے پیغمبر تے نہیں پڑھدا۔ میرے آقا فرماندے نے آمین تے تیسری سیڑھی تے قدم رکھیا، فرمایا جس بندے دی زندگی دے اندر او دے وڈیرے ماں باپ نے یا ایک یا دونوں موجود نے، انہیں اپنے ماں باپ دی خدمت کر کے اپنے رب نو راضی نہیں کیتا، او بھی بندہ برباد ہے، او بھی بندہ ہلاک ہے۔ ان نوجواناں دھیان کر لئی، بزرگاں سیاںیاں وڈیریا تو بھی دھیان کر لئی، میرے مصطفیٰ مدنی کریم علیہ السلام دے اس فرمان دے مطابق تو کیڑے مقام تے کھڑے؟ رمضان تے مک گیا، کیا کیا رمضان تے مک گیا، ہن اے تو نہیں ہونا مولوی صاحب اج سمجھ آ گئی ہے،
چل سویرے ہفتے نو روزہ رکھ لانگا، نہیں سونے ہن روزہ سویرے نہیں ہونا، سویرے تے رب نے اپنے بندیاں نو انعام عطا کرنا ہے۔ حضرات توجہ کری، بس اپنے آپ نو سندا جا، ویکھدا جا، توجہ کردا جا کہ تو کیڑے مقام تے کتھے کھلوتا ہے، تیرا بربادی والا انجام ہے یا تیرا رب دیاں جنتاں وچ آباد ہون والا ٹھکانہ تے مقام ہے۔ حضرات اسی انداز نال میرے آقا نماز کسوف پڑھ دے کے ود دے نے، پھر پیچھے جلدی دے نال آ جاندے نے۔ صحابہ نے عرض کی تھی سونیو خیر ہے، تے آقا مدنی کریم علیہ السلام نے فرمایا میں ویکھیا میرے سامنے اچانک جنت دا ایک درخت آ جاندا ہے۔ جنت دا درخت ہے، بولو تو صحیح یار، جنت دا ایک درخت میرے سامنے نماز پڑھدیا آ جاندا ہے، تے میں ایک قدم اگے تاں ودایا کہ میں اے جنت دا درخت اے دا ایک خوشا تے کادا انگوراں دا، بولو با کادا انگوراں دا، میرا دل کیتا میں انگوراں دا خوشا ایک پکڑ لواں تے میں تواڈے سامنے پیش کر دیاں، پر میرے مالک دیاں مرضیاں نے اجے جنتی چیزاں دنیا تے بندیاں دے سامنے نہیں ہونیاں، جدو بندے نے فوت ہونا ہے دنیا تو جانا ہے تے پھر اگلے معاملے نے۔ میرے آقا فرماندے نے میرا ہاتھ تے لگ گیا سی، میرا ہاتھ لگ گیا سی، پھر اچانک میرے تو پیچھے ہو گیا، تو میرے آقا مدنی کریم علیہ السلام فرماندے نے او جنت دا پھل او دا خوشا، صرف ایک خوشے دی گل کر، ایک گچھا اتنا بڑا میرے آقا فرماندے نے جے میں توڑ کے لے ہوندا مدینے والے ہو قیامت تک کھاندے رہندے تے اے انگوراں دا گچھا نہ مکدا، اتنا بڑا انگور۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، بس میں اشارے کردہ جا رہے ہیں، حضرات توجہ کردہ جائیں، پھر میرے اللہ نے جنت دے اندر میرے تیرے لئی جنتیاں نہراں میں چلا دیتیاں نے۔ اللہ فرمانے 26واں پارہ ہے مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وَأَنْهَارٌ مِّن لَبَنٍ لَمْ يَتَغَيَّرْ طَعْمُهُ وَأَنْهَارٌ مِّنْ خَمْرٍ لَذَّةٍ لِلشَّارِبِينَ وَأَنْهَارٌ مِّنْ عَسَلٍ مُّصَفًّى۔ اللہ قرآن اندر اعلان فرماندے نے، اللہ فرماندے نے انہاں جنتیاں دے نال میں وعدہ کیتا ہے، میں تواڈیاں جنتاں دے وچ نہراں چلا دتیاں نے، پانی ہوے گا جڑا کدے بھی جنت دا پانی خراب نہیں ہون والا۔ پھر میرے اللہ فرماندے نے دودھ دیاں نہراں چل دیاں ہون گیاں جڑا کدے بھی دودھ خراب نہیں ہون والا، اوتھے شراب طہور دیاں نہراں چل دیاں ہون گیاں، اونا شراب طہور پین والے واسطے نہ اونا دے دماغ دے اندر فطور آئے گا، نہ اونا دا کوئی دل پریشان ہوئے گا، نہ اونا دا سر پارا ہوئے گا، بلکہ جیویں جیویں پیندے جان گے اونا نو لذت بھی آن دی جائے گی تے اللہ اونا دی صحت وچ اضافہ بھی فرمان دے جان گے۔ لیکن یاد رکھیو نوجوانا آج تیریاں شادیاں تے خوشیاں جیڑیاں نے پتہ نہیں آج دی چاند رات تے کل دی عید مبارک تے کئیاں ظالماں نے شراباں پی پی کے مدہوش ہو جانا ہے۔ نہ نبی دا کلمہ پڑھن والے نبی دیا امتیا تو میرا سونا ویرے، تو میرا سونا ساتھی ہے، نبی دا امتی ہے، نبی دا کلمہ پڑھن والا ہے، توبہ کر لے جڑے حال چ موت آ گئی، پھر جنت دی شراب طہور نہیں ملنی، جنت دے دودھ دا نہراں والا پانی نہیں ملنا، تے پھر کوئی میرے مالک نے جنت دی نعمت عطا نہیں کرنی۔ اے میرے مالک نے پھر فرمایا اوتھے شہد دیاں نہراں چل دیاں ہون گیاں، پھر انہاں ساریاں دے اوتے نور نالا نور، ایک او نہر
نہر جنوں نہر کوثر عطا جنوں نہر کوثر فرماندے نے فرمایا انا آتیناک الکوثر فصل لربک وانحر اللہ فرماندے نے سونیا اسا تانوں نہر کوثر عطا فرما دیتی ہے فصل لربک اپنے رب واسطے نماز پڑھ اور جندے جنت دیاں نہراں دا پانی پینا نماز پڑھنی پوے گی بولو جنت دیاں نہراں دا پانی پین واسطے جنت دیاں نہراں دا دودھ پین واسطے جنت دیاں نہراں دا شراب طہور اور جنت دیاں نہراں چ چلن والا اے جو شہد ہے نا اگر تیرے نصیب وچ ہونا ہے تے کنوں فصل رب اپنے پیغمبر بھی فرما رہے ہیں سونے نماز پڑھ لیا تے جے رب نبی نو کہہ سکتے تے کی خیال ہے کہ امت انج لنگ جائے گی نہیں ایویں نہیں لنگنی اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھو بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھو بندہ رب دا تیرے لئی رب نے جنت بنائی ہیرے ہیرے لال موتیاں دی سیج سجائی پاک صاف حوراں تیرا تک دیاں اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھو بندہ رب دا تیرے لئی جنت چ ریشمی لباس تیرے لئی جنت چ ریشمی لباس دودھ دیاں نہراں نالے چاندی دے گلاس سیب تے انار کیلا رج رج کھا اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھو بندہ رب دا آخری لمحات نے بس روزہ افطاری دے قریب جمعے تو بعد عصر آ گئی عصر تو بعد مغرب ہو جانی ہے مؤذن نے اللہ اکبر دی صدا بلند کر دینی ہے چند گھنٹے نہیں آج بھی اگر سچے دلوں توبہ کر لوے رب کولو معافیاں منگ لوے اللہ بڑا مہربان ہے اللہ معاف کر دے گا لیکن وعدہ کری اس تو بعد پھر گناہ نہیں کرنا وعدہ کری او دے تو بعد اللہ دی نافرمانیاں نہیں کرنی آؤ ذرا سجنوں توجہ کر دے جایا جے اللہ نے اپنے پیغمبر نو نہر کوثر عطا فرمائی اور وہ نہر کوثر جیڑی ہے فصل لربک وانحر قربانیاں تو بغیر نہر کوثر ملنی تے قربانی دا معنی یہی نہیں کہ تو جانور لے لے تے او دے تے چھری پھیر دے نا قربانی دا معنی یہی نہیں قربانی دا معنی ہے وے اوے تیرے کو ٹائم نہیں پیا بندا بڑا مصروف ہے تے کھبیا کام دے اندر کام ایک کام چھڈ تے آ کے نماز پڑھ اے دا نام قربانی ہے اینو قربانی آندے قربانی دا مطلب ہے ہر او عمل جیڑا تینوں رب دے نیڑے کر دے وے اونوں قربانی آندے نے ہر او عمل یہ قربانی دا خاص عمل ہے ہی ہے نا ہر او عمل جیڑا تینوں رب دے نیڑے کر دے وے او دا نام قربانی ہے جے تیرا پرا ناراض ہے تیری بہن ناراض ہے تیرا رشتہ دار ناراض ہے اللہ دی رضا دی خاطر ساریاں ناراضگیاں چھڈ کے رشتہ داری توڑدا ہویا نہیں رشتہ داری جوڑن واسطے نیڑے ہو جا اے ساڈی قربانی ہے ساڈیاں قربانیاں دا نام ہے وے حسن اخلاق ہے وے ساڈے یار کولوں سجن کولوں بیلی کولوں کوئی غلط کام ہو گیا اللہ اکبر ایویں اچھالدا نہ پھر رب اگے تم بھی دعا کرتے انہوں بھی تنہائی بٹھا تے محبت تے پیار کر اے دا نام قربانی ہے بہرحال میرے بھائیو ذرا توجہ کر دے جانا